بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ سامعین اور شعراء کرام نوں اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام۔ اپنی حاضری دے آغاز کرن توں پہلے استاد محترم مہر ظفر عباس ثمر پروانہ توں اجازت چاہساں۔ محترم عاطف خان بلوچ۔ دوہڑا کہ جے، بسم اللہ۔ محترم مہر ہمایوں پروانہ صاحب، ہمایوں خان اپنا یار ہویا جی۔ کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ دوہڑا بھائی باسط، محترم استاد ظفر عباس ثمر پروانہ صاحب، تہاڈی نذر کہ ہوندے شیر وراثت شعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ استاد محترم، کہ ہوندے شیر وراثت شعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پڑھاوے۔ اے لکھے ہر کوئی آپ خیال اپنا، نہ محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ دوہڑا، مہربانی بھائی خالد خان۔ بھائی عاشق حسین، اک جھنگ دا دوہڑا تہاڈے ناں پنجاب دی ونڈ دے حوالے نال کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ دوہڑا میں اپنے استاد مہر الطاف حسین بھروانہ صاحب دی نذر کرنا، سندے پئے ہوسن کہ میں صندل بار دا غیراں نوں، مہربانی بھائی عاشق، میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ مہربانی بھائی نبی۔ ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ امیر حمزہ، ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ اے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ محترم صدام نمبردار، بھائی جیسر خان، کہ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ پیر سخاوت حسین، بسم اللہ جی۔ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا ہے پیتا۔ محترم نوید خان، کدی آہنا میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ کر وعدے یار توں مکر گیوں، اے تیرے نال نبھائیساں مردیاں تائیں پکے کر اقرار توں مکر گیوں۔ تے دھکا مار کے بے پروائیاں دا سٹ منہ دے باہر توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار توں مکر گیوں۔ تے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں، مہربانی بھائی نصراللہ، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا اے بت اپنا، وچ خود اسرار نہ لتھا۔ یار، اسرار واسطے تاڑیاں مارو۔ مہربانی استاد محترم ثمر بروانہ صاحب، بھائی باسط۔ اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرینا ایں۔ دولت دی پھٹ توں بے دردا ودا سانوں دور کرینا ایں۔ ساڈا نازک دل ای کچ وانگوں، کیندے آکھے چور کرینا ایں۔ مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کرینا ایں؟ مہربانی محترم بھائی باسط۔ جیہڑا کدی کدی لوڑ توں رس پوندا ایں، تیرے منہ تے گل نہیں ٹھاندی۔ آ ہک جھٹ تکلیف وچھوڑیاں دی، میری جند کمزور نہیں ساہندی۔ اسرار بلوچ دی اکھیاں نوں ہے تانگھ دیدار دی راہندی۔ آ روح روحاں تے ہوون لکھ راضی، وین ملیاں سک نہیں لاہندی۔ اج منہ دے ڈھیر ملاحظے ہن، بندے کنڈ نوں ویندے گھٹ ہن۔ نوید خان، اج منہ دے ڈھیر ملاحظے ہن، بندے کنڈ نوں ویندے گھٹ ہن۔ جیہڑے چیندن قسماں توڑ دیاں، اوہے راہ اچ ویندے سٹ ہن۔ بھائی وال اسرار محبتاں دے، نیتاں اچ رکھدے وٹ ہن۔ جینوں اپنا سمجھ کے حال دیویوے، اوہے جگر تے لیندے پھٹ ہن۔ تے گل عاطف خان، گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ مہربانی بھائی جان۔ گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ افسوس جو میری مت دی گل تیرے ذہن اچ باہندی کائی نہیں۔ تے تینوں ویکھ کے نال رقیباں دے جند میری ساہندی کائی نہیں۔ اسرار خوشامد غیراں دی تیرے منہ تے ٹھاندی کائی نہیں۔ ہک سسی دا بند کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ تے میرا پنل عاشق صادق اے، کر ثابت جرم توں خان اچ۔ جئیں کیچ دا راج بھلا چھڈیا، ہائی الفت اس انسان اچ۔ اے کھلی اکھ اسرار تاں بھج وگیا، رہیا کوئی نہ او مکران اچ۔ ہک دوئے دا درد پچا نہ سگے، دوویں لہہ گئے ریگستان اچ۔ تے لوں باسط بھائی، لوں لوں وچ عشق رچا بیٹھاں، مجنوں ماہیوال دے وانگوں۔ اے تیری سک اچ ذات بھلا بیٹھاں، کسے خواب خیال دے وانگوں۔ پیا ہجر مریندا اتھاں مینوں، دشمن ہمتال دے وانگوں۔ پیا ہجر مریندا اتھاں مینوں، دشمن ہمتال دے وانگوں۔ تیتھوں باجھ اسرار نوں لگدا ہے، ہک جھٹ وصال دے وانگوں۔ مہربانی بھائی قیصر۔ دوہڑا کہ اروار، اروار نکلدیاں ڈھائیں سن کے، جھب واسی پار دا آویں۔ اچا لے کے ناں میرا ویناں وچ، رکھ بھرم پیار دا آویں۔ مظہر خان، میرے مر گیاں میرا منہ ویکھن لقمان بیمار دا آویں۔ میری قبر تے لازمی پھل پاویں، توں سجن اسرار دا آویں۔ تے اکا مک گئے دور محبتاں دے، اج پیسے نال پیار اے۔ اے سودا ساویں سٹے نہیں لبھدا، گھاٹے دا کاروبار اے۔ توں اپنے دل تے بھلدا ہیں، ہر بشر بڑا ہوشیار اے۔ اے جتھے بخت اسرار بلوچ ہووے، اتھے ہر کوئی اوہدا یار اے۔ تے استاد ثمر کہ تینوں، بھائی نوید مہربانی، تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا ہے نہیں۔ اے نشہ دے کے، مہربانی بھائی جان، نشہ دے کے ڈھیر محبتاں دا حبدار نوں بھل ونجیا ہے نہیں۔ تے جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا ہے نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا ہے نہیں۔ بھائی سخاوت حسین کہ اسرار دے دل اسرار چا کیتا ہے، ملاقات چا کر، تیرا کی ونجنا ہے۔ اے میرے نال توں لحظہ دکھ سکھ دی گل بات چا کر، تیرا کی ونجنا اے۔ دیدار دی بھکھیاں اکھیاں نوں خیرات چا کر، تیرا کی ونجنا اے۔ اے خوشیاں دی میں مجبور دے ناں ہک رات چا کر، تیرا کی ونجنا اے۔ تے بھائی رمضان، کہ تیرے نال میں سانگا گڑھ بیٹھاں، سارے ملخ دا بھارا چا کے۔ بھائی عامر، کہ تیرے نال میں سانگا گڑھ بیٹھاں، سارے ملخ دا بھارا چا کے۔ اے تیرا سنگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ تے مہربانی۔ راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ تیری مرضی اے مینوں چھوڑن دی، تے میری مرضی اے توڑ نبھائیں چا۔ مہربانی بھائی نوید۔ کہ تیری مرضی اے مینوں چھوڑن دی، مہربانی بھائی نوید۔ تیری مرضی اے مینوں چھوڑن دی، تے میری مرضی اے توڑ نبھائیں چا۔ اے تیرے ڈٹھیاں میرا حج ہوندا اے، کیویں تیتھوں مکھ پرتائیں چا۔ مہربانی۔ سردار رہبر خان، کہ تیری مرضی اے مینوں چھوڑن دی، تے میری مرضی اے توڑ نبھائیں چا۔ اے تیرے ڈٹھیاں میرا حج ہوندا اے، کیویں تیتھوں مکھ پرتائیں چا۔ میرے دل دی ہکا حسرت اے، تیرے ذہن اچ سجنا پائیں چا۔ اسرار تاں جیندیاں نہیں چھڈنا، مر گیوں تاں ساج مکائیں چا۔ بھائی طیب آفیشل چینل آلے، کہ کڈھے اوکھے دینہہ زندگانی دے، تیرے کولوں جیندیاں پھٹ اے۔ ہتھوں اپنے ہور جدائیاں دے، پھاہ دے نہیں مینوں گھٹ تے۔ ونو ون دے میوے لئی بیٹھاں، اے تینوں یار کھویساں کٹ تے۔ تیرا استقبال اسرار کریساں، مل آن مدھانی جٹ تے۔ تیرا استقبال، مظہر خان، تیرا استقبال اسرار کریساں، مل آن مدھانی جٹ تے۔ تیری، مظہر خان، تیری پاروں چن بدنامیاں دی، چائی ودیوں سر تے پنڈ اے۔ اے بھاویں جھوکاں دا سردار آں، منہ کیتا کدی نہ یار گھمنڈ اے۔ توں غیر دے سانگے رل گیا ہیں، مینوں کر کے جیندیاں کنڈ اے۔ تیرے مگروں لہہ اسرار گیا اے، ہن ڈھول شرینیاں ونڈ اے۔ شالا، مظہر خان، مڑ تے شعر اے کہ شالا جگ تے حسن نصیب ہووی، مکھ یار لکا کوئی مر ویسی۔ انہاں شوخ تے قاتل اکھیاں وچ نہ کجلا پا کوئی مر ویسی۔ تے رخسار تے بشیر سپ وانگوں کالی زلف ہٹا کوئی مر ویسی۔ بن ٹھن کے توں اسرار دا چن، گھروں باہر نہ کوئی مر ویسی۔ مہربانی بھائی امیر حمزہ۔ سن لیو تو مڑ سر لگ جاسی۔ کوئی نہیں، چلن دے۔ شادی ہے شیرازی دی۔ ہاں۔ اے تھانے مچی والے تے ٹکی ہوئے کہ دی۔ میرا دل مجبور تاں قیس دے وانگوں توں بشر تے ٹکیا ہویا ہے۔ اے کسے ہور دے در دا منگتا نہیں، تیرے ناں توں وکیا ہویا ہے۔ بھائی عاشق، تیری سک دی بیلیا چوکھٹ تے کئی واری دھکیا ہویا ہے۔ اللہ واسطے مل اسرار دا چن، بھائی جیسن مہربانی۔ اللہ واسطے مل اسرار دا چن، دل مونجھ توں سکیا ہویا ہے۔ تے شعر استاد طیب صاحب آہندے ہن، مٹی دا لے ہوندا ہے۔ گدھاں کولوں پچھیا کر سائیں، ٹرن تاں کے ہوندا ہے۔ آخری شعر اپنے استاد محترم ناصر طیب صاحب دی یاد ہے کہ ساری زندگی اپنے سجناں دا جیں لکھیا ڈھیر وچھوڑا، اس بشر تاں جھنگ دا ناں کڈھیا ہے، اے شرف نہیں سانوں تھوڑا۔ بھائی آگے، اس گل دا خاص لکھاریاں وچ اے کر چھڈیا ملخ نکھوڑا، اسرار پنجاب دی دھرتی تے نہیں جمنا تائب کروڑا۔ بس۔